عقلی دا ان تدعوہم جے کر پکارو تو سامنا کو ان تدعوہم جے کر پکارو تو سامنا کو لا یسمعوا دعاءکم نہیں سن دے او پکارا تہاڈیاں آج تو دنیا قبراں دے اوتے سر ماری پئی ہے جو آدم ساریاں سن دے پائے اللہ کریم نے کیویں سونا فیصلہ فرمائے ان تدعوہم جے کر پکارو تسا انہاں کو معبودان باطلا کو جنہاں کو الہ تے معبود بنائی کھڑے ہوئے اللہ کو چھوڑ کے لا یسمعوا دعاءکم نہیں سن دے وہ پکارا تہاڈیاں ولو سمعوا مستجابوا لکم سن تا سکدے نہیں تے بالفرض جے کر سن وی گھنن بالفرض جے کر سن وی گھنن مستجابوا لکم تواڈے کم نہیں آ سکدے مستجابوا لکم سن وی گھنن بالفرض تو واقعی تہاڈے کوئی کم تے مشکل کشائی نہیں کر سکدے وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ تے قیامت دے انکار کر ویسن وہ تواڈے شرک دا جنہاں کو حقلا کھڑے مریں دے وے جنہاں دے نا دیا نصرانیاں ساڑے دے کھڑے وے اوے ہوئی آکسنے ساڑے کوئی ساکو نہیں صداتے نا ساکو پتہ ہے وَيَوْمَ الْقِيَامَةِ يَكْفُرُونَ بِشِرْكِكُمْ تے قیامت دے انکار چا کرے سن تواڈے شرک دا وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ تے نہ خبر دے سی تو آکو مثل اس خبیر دے اللہ کریم آکو تو آکو کوئی سمجھے سی نہیں وَلَا يُنَبِّئُكَ مِثْلُ خَبِيرٍ میں خدا تو آکو سیدہ پیاں جو یہ ککھ بھی نہیں کر سکتے جنہاں کو تسا اپنا الہ تے معبود سمجھی کھڑوتے ہوئے جنہاں تے نا دیا نظرہ نیادہ تے منٹا ملیں دے کھڑے ہوئے ککھ دی بھی مالک نہیں اگو بھئی یا ایوہ الناس یا ایوہ الناس اے بھی دلیل عقلی نے بھئی 8ویں عقلی دلیل اے لوگو انتم الفقراء الاللہ تسا سارے محتاج ہوئے اللہ کریم دے انتم الفقراء الاللہ تسا سارے فقیر تے محتاج ہوئے اللہ کریم دے بتا کو جیسا وڈی شائع ہے نہیں انتم الفقراء الاللہ باویں بادشاہ تے باویں وزیر باویں چپڑاسی تے چوکیدار تے باویں اسا طالب ہیں سارے محتاج ہیں اللہ کریم دے یا ایوہ الناس اے لوگو انتم الفقراء الاللہ تسا سارے فقیر تے محتاج ہوئے اللہ کریم دے در دے واللہ هو الغنی الحمید او اللہ ہی غنی بھی ہے او کو کہیں دی ضرورت بھی نہیں الحمید تے ساریاں تعریفاں دے لائق بھی ہے جے دی تعریف کرو تو اصل تعریف کہیں دی تھی مڑی ہے اس اللہ کریم دی این یشاء یذہبکم اے دلیل عقلی کیویں بڑھ سی بھئی اے دلیل عقلی میں بڑھ سی کہ تسا محتاج ہوئے تے تہاڈا داتا تے مشکل کشا کونے اللہ کریم تہاڈے احتیاجیاں تے ضرورتاں کو پورا کرن والی ذات کہہ دی اللہ کریم دی تے الہ تے معبود بھی تو وہ دے جڑا تہاڈیاں ضرورتاں کو پورا کرے تے اس واسطے تسا سارے محتاج ہوئے تے اللہ کریم ہی احتیاجیاں دے کولوں پاک واللہ هو الغنی الحمید او اللہ کریم غنی بھی ہے تے تعریفاں دے لائق بھی این یشاء یذہبکم یہ کر چاہے اللہ کریم تو آکو گھن ونجے ویاتی بخلق جدید تے گھناوے نوی مخلوق تہاڈی جاتے کئی تھیاں نہیں پہلیاں امتہ کیریاں اللہ کریم نے تباہ تے برباد کی تھی این یشاء یذہبکم یہ کر چاہے اللہ کریم تو آکو گھن ونجے تے ختم چا کرے ویاتی بخلق جدید تے گھناوے نوی مخلوق وما ذالک علی اللہ بعزیز وما ذالک علی اللہ بعزیز تے اللہ کریم دے اتے کوئی شے بھی مشکل کو نہیں مولا کریم نے یہ دلیل عقلی بیان فرمائی
یہ دلیل عقلی ہی نے 8ویں دلیل عقلی کہ تساں سارے محتاج تے خلی کون ذات اللہ کریم دی وما ذالک علی اللہ بعزیز اللہ تو کو ختم چا کرے تے نوی مخلوق چا پیدا کرے جی پہلے امدہ کو ختم چا کیتے وما ذالک علی اللہ بعزیز تے نہیں ہے اللہ کریم دے تے کوئی مشکل ولا تزر وازرۃ وزر اخرى اے ہی نے بھئی تخویف اخروی تے نہیں اٹھیندا تے نہ اٹھے سی کوئی اٹھاون والا بوجھ نفس بیدا ولا تزر وازرۃ وزر اخرى تے نہ اٹھے سی کوئی اٹھاون والا بوجھ بیدا وزر زمانہ بوجھ بھئی وَإِن تَدْعُ مُثْقَلَةٌ إِلَىٰ حِمْلِهَا جے کر پکارے کوئی بوجھل اپنا بوجھ اٹھاون واسطے لا يُحْمَلْ مِنْهُ شَيْئًا تے نہیں اٹھا سکتا اس دے کولو کوئی شے بھی اللہ کریم نے فرمایا توڑی حقلہ مار پیا نہ تیرے بوجھ جو اٹھا سکتا نہیں وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ توڑے جو قریبی رشتہ دار بھی ہوئے ان تیرا بوجھ اٹھاونا نہیں اللہ کریم نے انہا آیات مبارکہ دے اندر تخویف اخروی بیان فرمائی آخرت دجرا آخرت دویچ اللہ کریم نے فرمایا ہر کوئی اپنا بوجھ آپ اٹھے سی نہ پیو پوتر دے کام آ سی نہ پوتر پیو دے کام آونے دنیا دے اندر تائیں ہے نا جو پیو آدھے میں مر وجہ خیر پوتر نہ مرے لیکن اللہ کریم نے فرمایا لا تزر وازرۃ وزر اخرى قیامت جڑی کوئی کہے نہ بوجھ نہ اٹھے سی نہ پوتر پیو دے کام آونے نہ پیو پوتر دے کام آونے انما تنذر الذین یخشون ربهم پیچھو آنے بھئی کیرشے تخویف گھوڑا آ گئی نے بھئی بشارت اخروی انما تنذر الذین بے شک ڈریندے تو ڈر سنیندے تو انہاں لوگاں کو جیرے ڈر دن اپنے رب دے کولو بن ڈٹھے اللہ کریم کو ڈٹھا نہیں لیکن خدا کو دیکھر دے بغیر بھی ڈر دے کھڑوتے ہیں انما تنذر الذین یخشون ربهم بے شک ڈر سنے دا رہے تو انہاں لوگاں کو جیرے ڈر دینا اپنے رب دے کولو بن ڈٹھے وَأَقَامُوا الصَّلَاةَ اور پڑھ دیں نمازاں اللہ کریم دے کولو ڈر دے بھی ہن نمازاں بھی پڑھ دیں اور فرمایا وَمَن تَزَكَّىٰ فَإِنَّمَا يَتَزَكَّىٰ لِنَفْسِهِ جیرا بندہ سوریندہ پیا ہے اپنے آپ کو پیا فائدہ دیندہ ہے کہ بے دا فائدہ نہیں تھی ہونا جیرا پاک راندھے جیرا اللہ کریم دے یعنی شرک دے کولو ہی بچ دے بدعات دے کولو ہی بچ دے گناہ دے کولو بچ دے وہ اپنا فائدہ پیا کریں دے بے دا فائدہ نہیں تھی ہونا وَمَن تَزَكَّىٰ جیرا بندہ پاک تھیندہ ہے فَإِنَّمَا يَتَزَكَّىٰ لِنَفْسِهِ وہ پاکیزگی حاصل پیا کریں دے اپنی جان واسطے وَإِلَى اللَّهِ الْمَصِيرُ اور اللہ ہی دی طرف لوٹنا ہی نہ سارا بات اللہ کریم دے سیدھی تے فیصلے فرمائے سی جو حال سنا کیویں گزار کے آئے آگو بھئی تمثیل برائے کافر و مومن توحید و شرک اللہ کریم کو مثال بیان کریں دے موحد تے مشرک دی اور توحید تے شرک دی وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ یہ بھئی اللہ مثال بیان فرمائیں دے توحید اور شرک دی اور مشرک تے موحد دی وَمَا يَسْتَوِي الْأَعْمَى وَالْبَصِيرُ نہیں برابر اندھا تے سجا کا آما اندھا اور بصیر دا معنی سجا کا دیکھن والا نہیں برابر اندھا تے سجا کا وَلَا الظُّلُمَاتُ وَلَا النُّورُ تے نہیں برابر اندھیرے تے نہ روشنیاں ظلمات ظلمت دی جمع ہے اندھیرے اور نور روشنیاں روشنی تے اندھیرے بھی برابر نہیں اندھا تے سجاکا بھی برابر نہیں موحد تے مشرک بھی برابر نہیں وَلَا الظِّلُّ وَلَا الْحَرُورُ نہ سایہ تے نہ گرمی تے دھوپ تے چھاں بھی برابر نہیں
وما یستوی الاحیاء ولا الاموات، تے نہیں برابر جیندے تے نہ مردے، نہیں برابر جیندے تے نہ مردے، مردہ مردہ ہے تے جیندا جیندا ہے، جیندا سندا ہی ہے، کھاندا ہی ہے، پیندا ہی ہے، ڈیدا ہی ہے، اور فائدے بھی حاصل کریندا پئے، تے جیڑا مر گیا او نہ سنن دی بھی طاقت ہوندے چ، بال پچھو روندے پین گھر والے، اور مولا کریم نے فرمایا وما یستوی الاحیاء ولا الاموات، نہیں برابر جیندے تے نہ مردے، ان اللہ یسمع من یشاء، بے شک اللہ سنا دیندا ہے جے کو چاہندا ہے، جو چاہے تا اللہ کریم حضرت عزیر علیہ السلام 100 سال تھی گن فوت تھے تے اللہ کریم نے سنوا دیتا، تے زندہ کر کے کھڑا کر دیتا، تے فرمایا کم لبستا، کتنی مدت ٹھہرے تو میرا پیغمبر، وعدے لبس تو یومن او بعض یوم، اللہ سے میں تریہاں تو ڈیہی یا ڈیہی دا کچھ حصہ، اللہ کریم نے فرمایا بل لبستا میات عام، 100 سال بھی ہے، دیکھو پیغمبر ہے، اللہ کریم نے موت چلیتی ہے تے پیغمبر کو جیندہ کر دیتے، اللہ کریم نے فرمایا کہ جیندے تے مردے برابر نہیں ہے پیغمبر، لیکن پتہ کونی جو میں کتنی مدت رہا، اللہ کریم نے اس واسطے فرمایا وما یستوی الاحیاء ولا الاموات، نہیں برابر جیندے تے نہ مردے، ان اللہ یسمع من یشاء، بے شک اللہ سنے دے جے کو چاہندا ہے، وما انت بمسمع من فی القبور، تے میرا پیغمبر تو نئے سناون والا انہاں کو جڑے قبراں چ، میرا پیغمبر تو بھی نہ سنا سکدا، اوے پیغمبر تو نہیں سنوا سکدا تے اے نتھا ہیں تے اے کیویں سنویندا پی جو آتھے قبر تے میں ویندا تے سن دے پائن، ان انت الا نذیر، میرا پیغمبر تیدا کم کے ہے تسلی اللہ بیان فرمیندن بھائی، ان انت الا نذیر، نہ تو تیری ڈیوٹی کے ہے میرا پیغمبر، نہ تو مگر ڈراون والا، میرا پیغمبر تیری تا ڈیوٹی ہے ان انت الا نذیر، انا ارسلناک بالحق بشیرا ونذیرا، بے شک اساں بھیجے تے کو سچا دین دے کے بشیرن ونذیرا، خوشخبری سناون والا تے ڈراون والا، اساں تے محمد رسول اللہ کو بشیر و نذیر بنا کے بھیجا سچا دین دے کے، وَإِن مِّنْ أُمَّةٍ إِلَّا خَلَا فِيهَا نَذِيرٌ، تو نہیں ہے کوئی امت بھی ہو جائیں مگر الا خلا فیہا نذیر، بھیجیندا رہے اللہ کریم انہاں امتاں دے اندر ڈراون والے پیغمبر، اللہ کریم فرمیندے اساں ہر امت دے بھیجن، اگو اللہ کریم تسلی بیان فرمیندن وَإِن يُكَذِّبُوكَ، اللہ دے پاک پیغمبر اتنے مہربان اپنی امت واسطے شفیق، لیکن اگو قوم دا حال کے ہے جو منن واسطے تیار نہیں، اللہ کریم تسلی دے دے میرا پیغمبر او کا مونجھا نہ تھی، میں خدا دہاں جو تیرا بہو والا مقام ہے، وَإِن يُكَذِّبُوكَ، جے کر تکذیب کریں دین اے مشرک تیدی، جے کر جھٹلیں دین اے تے محمد الرسول اللہ کو، اے کوئی نمی گال نہیں، فَقَدْ كَذَّبَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ، بے شک جھٹلیں دے رہے ہیں انہاں کو جرے انہاں دے کولو پہلے ہیں، انہاں دے کولو پہلے جرے امتاں آئی ہیں نہیں اپنے پیغمبرہ کو جھٹلایا ہے، محمد رسول اللہ ہکے کو نہیں پہ جھٹلیں دے، جاءتہم رسلہم بالبینات، آئے ہیں انہاں دو فرشتے انہاں دے واضح معجزات گھن کے، جاءتہم رسلہم بالبینات، آئے ہیں انبیاء علیہ السلام تے رسول انہاں دو بالبینات واضح معجزات تے دلائل گھن کے، وبالزبری تے صحیفے گھن کے آئے ہیں، وبالکتاب المنیر تے روشن کتاباں گھن کے آئے ہیں، انبیاء علیہ السلام صرف ایویں نئے بلکہ صحیفے بھی گھنیں، کتابیں گھنیں، روشن کتاباں تے ہدایات بھی گھن کے آئے ہیں، لیکن اگو نہ ظالمہ نے کی کیتا ثم اخذت الذین کفروا،
انہاں اپنے پیغمبراں کو جھٹلایا انہاں امتاں نے تے فت اللہ کریم فرمے دے ثم اخذت الذین کفروا پھر پکڑا میں انہاں کافراں کو پھر پکڑا میں انہاں کافراں کو ثم پھر اخذ تو پکڑا میں الذین کفروا انہاں لوگوں کو جنہاں کفر کیتا آئی پکڑا میں فکیف کان نکیر بتہائی انکار کرنا انہاں دا میری ذات واسطے اللہ کریم نے بھائی انہاں آیات مبارکہ دے اندر قدرت دے دلائل بیان فرمائے ہیں تسلیاں بھی بیان فرمائی ہیں اور 8 دلائل عقلی تسا حضرات دے سامنے بیان تھی گئے الحمدللہ اور اللہ کریم اس پڑھے ہوئے دوتے عمل کرن دی توفیق عطا فرماوے توجہ دے نال بیٹھے کرو انشاءاللہ اگو دے اندہ واسطے ایویں مزدار ہی ہو سی اللہ کریم دے کولو دعا ہے اللہ صحیح سمجھ عطا فرماوے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ محمد وآلہ واصحابہ اجمعین یا اللہ سارے اس درس قرآن کو اپنے دربار معلّہ دی قبول فرما اور اسا سارا دے واسطے ذریعہ نجات ذریعہ ہدایت بنا جا یا اللہ اسا کنیو جائیں کم کرا جنہاں دوتے تو راضی تے خوش ہو انہاں کماں دے کولو بچا جے تیری ناراضگی دا سبب بنے یا اللہ مرد دم تک اپنی توحید و سنت دوتے قائم و دائم رکھ اور ہر قسم دے شرک و بدعات دے کولو تو حفاظت فرما اور صغیر کبیرے گناہ دے کولو میرا مولا کریم تو بچا یا اللہ سارا کو مردے نے کلمہ نصیب فرماویں اور کلمے دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرماویں تے جیرے سارے جماعت دے بڑھ کے یہ سارا انتظام کی تھی بین اللہ کریم انہوں نے قبرہ کوئی روشن فرماوے استاد مفتی عبدالحکیم صاحب شیخ رشید حاجی سارا دے اللہ کریم قبرہ کو منور فرماوے اور اس دا ثواب انہوں کوئی پہنچا رہے وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتہ